إلا مگر رحمت للعالمین، تمام جہان والیاں لئی رحمت۔ حمد و ثنا، بڑائی کبریائی، تعریفات، تسبیحات، تہلیلات، تکبیرات اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے، جڑا خالق کائنات ہے، مالک کائنات ہے، جڑا حساب و کتاب لین تے قادر ہے، جڑا رازق ہے، اپنیاں مرضیاں کرنے والا ہے، اور ہر شے دی قدرت دے قبضہ قدرت وچ حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار انگنت درود و سلام امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، ختم الانبیاء، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد سامعین محترم، اج دا اے عنوان رحمت عالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عنوان تے ہوئے گا۔ دعا ہے اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور پھر سن سنا کے اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماؤں، بہنوں، بیٹیوں، میرے محبوب پیغمبر آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو میرے اللہ نے سراپا رحمت بنا کے بھیجے۔ پیغمبر علیہ السلام اپنے علیہ رحمت، بیگانے علیہ رحمت، دشمن علیہ رحمت، دوست علیہ رحمت، عربی علیہ رحمت، عجمی علیہ رحمت، میرے پیغمبر علیہ السلام مرداں علیہ رحمت، عورتاں علیہ رحمت، پرندے علیہ رحمت، درندے علیہ رحمت، حیوان علیہ رحمت، اور میرے محبوب پیغمبر نباتات علیہ رحمت، فصلات علیہ رحمت، باغات علیہ رحمت، میرے محبوب پیغمبر
سارے جہاناں لئی رحمت بن کے آئے نے تے کیوں میرے اللہ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین میرے محبوب پیغمبر اساں تانوں سارے جہاناں لئی رحمت بنا کے بھیج دیتا ہے۔ اور دوستو میرے پیغمبر او پیغمبر نے کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، رحمت عام کا پیغام سنا دیتے ہیں، ذکر سرکار چلے جب بھی جہان دل میں، فکر و احساس کی نئی شمع جلا دیتے ہیں۔ میرے محبوب پیغمبر ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں، میرے محبوب پیغمبر او پیغمبر نے فرمایا جن کے ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں، جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں، وما ارسلناک الا رحمتا للعالمین میرے محبوب پیغمبر او پیغمبر نے جنہ دے بارے فرمایا وہ دانائے سبل ختم الرسل مولائے کل جس نے غبارہ بخشا فروغ وادی سینہ، وما ارسلناک الا رحمتا للعالمین میرے محبوب پیغمبر او پیغمبر نے جنہاں نو لقب ملیا، دیکھو نا کسے جماعت لقب نہیں دیتا، میرے محبوب پیغمبر نو کسے سیاسی جماعت لقب نہیں دیتا، کسے مذہبی جماعت لقب نہیں دیتا، کسے حکومت، کسے بادشاہ، کسے وزیر اعظم، کسے صدر نے لقب نہیں دیتا، میرے نبی نو لقب دیتا ہے تے میرے اللہ نے خود لقب دیتا ہے۔ آؤ ویکھو نا نبیاں دی تاریخ وچ میرے آدم نو لقب ملیا، آدم صفی اللہ تے نوح نجی اللہ، ابراہیم خلیل اللہ اور اسماعیل ذبیح اللہ، تے میرے موسیٰ نو ملیا موسیٰ کلیم اللہ، اور میرے عیسیٰ نو لقب ملیا تے عیسیٰ روح اللہ، عیسیٰ روح اللہ، میرے داؤد دی باری آئی تے داؤد خلیفۃ اللہ، اے سارے لقب جڑے نے میرے اللہ نے اپنے نبیوں نو دیتے نے، تے میرے نبی دی جدوں باری آئی میرے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ ہے میں صدقے جاواں قربان جاواں، میرے محبوب پیغمبر دے صحابہ، میرا ابو بکر، میرا عمر، میرا عثمان اور میرے علی حیدر کرار، میرے عبد الرحمن بن عوف، میرا سعد سعید، میرا زبیر اور میرے عبداللہ بن عمر،
میرے عبداللہ بن مسعود، میرا بلال، میرے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم اجمعین، اے سارے میرے محبوب پیغمبر دے محبوب صحابہ، عشرہ مبشرہ تے میرے نبی دے سارے صحابہ، اے سارے صحابہ جڑے نے ویکھو نا میرے نبی نو اے لقب نہیں عطایا بلکہ لقب دیتا تے میرے عرش مالک دے اللہ نے عطا فرمایا۔ مالک ارض و سما نے خود لقب عطا فرمایا تے کیڑا لقب عطا فرمایا؟ رحمت للعالمین، سارے جہان لئی رحمت۔ ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں، اے عالم دی جمع عالمین، تے عالم کنے قسم دے نے؟ 4 قسماں نے عالم دیاں۔ نمبر 1 عالم ارواح، نمبر 2 عالم دنیا، نمبر 3 عالم برزخ عالم قبر، نمبر 4 عالم حشر۔ اے 4 عالم نے، اے 4 عالماں دے اندر میرے محبوب پیغمبر جدو انساناں دے جہان وچ، میرے محبوب پیغمبر جدو عالم ارواح وچ سن تے اودوں بھی رحمت سن۔ میرے محبوب پیغمبر جدو عالم بطن وچ آئے، اپنی ماں دے پیٹ وچ آئے، اودوں بھی رحمت سن۔ جدو میرے محبوب پیغمبر نو ماں دے پیٹ وچ جان ملی، روح پھونکی گئی، اودوں بھی رحمت سن۔ میرے محبوب پیغمبر جدو دنیا تے آئے اودوں بھی رحمت سن۔ میرے محبوب پیغمبر جدو مکے وچ سن اودوں بھی رحمت سن، جدو مدینے سن اودوں بھی رحمت سن۔ میرے محبوب پیغمبر جدو بیت المقدس وچ سن اودوں بھی رحمت سن۔ میرے محبوب پیغمبر جدو غزوہ احد وچ سن اودوں بھی رحمت سن، جدو خیبر وچ سن اودوں بھی رحمت سن۔ میرے محبوب پیغمبر جدو غزوہ تبوک وچ سن، غزوہ بدر وچ سن اودوں بھی رحمت سن۔ تے میرے محبوب پیغمبر جدو ہجرت وچ سن اودوں بھی رحمت سن۔ جدو میرے محبوب پیغمبر اس دنیا تے سن اودوں بھی رحمت سن، جدو آسماناں تے سن اودوں بھی رحمت سن۔ میرے پیغمبر جدو قبر وچ جان کے رحمت بن اودوں بھی رحمت ہون گے۔ میرے محبوب پیغمبر جدو حشر وچ جان گے اودوں بھی رحمت ہون گے۔ تے میرے محبوب پیغمبر جدو جنت وچ جان گے اودوں بھی رحمت ہون گے، جدو جنت الفردوس وچ ہون گے اودوں بھی رحمت ہون گے۔ اینو آندے نے رحمت للعالمین۔ ہائے ہائے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آوے کو نام میرا اللہ رب العالمین، دھیان توجہ میرے وال کرے جے، اللہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔ تے جدو باری آئی کتاب اللہ دی، ان ہوا الا قرآن جیڑا انو میرے اللہ فرما دینے، ان ہوا الا ذکر للعالمین۔ جدو بیت اللہ دیاں باریاں آئیاں، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ جدو میرے مصطفیٰ دیاں باریاں آئیاں، میرے اللہ فرما دینے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے نبی دیاں باریاں آئیاں تے میرے اللہ فرمایا سارے جہان والے علی میرے نبی رحمت بن کے آئے نے۔ سارے جہاناں دا خالق تے مالک رب العالمین،
سارے جہان والے نے بیت اللہ ہدی للعالمین تے سارے جہان والے نے کتاب اللہ ذکر للعالمین تے سارے جہان والے نے میرے محبوب پیغمبر رحمت للعالمین. ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں میرے اللہ میرے محبوب پیغمبر نو رحمت للعالمین بنا کے بھیجیا. آپ دیکھو نا میرے آدم کھڑے نے تے رب کولوں رحمت دیاں دعاواں کر دے نے. ابو بکر بیٹے نہیں آرام ہے بیٹے آرام. میرے آدم اللہ کے اند چولیاں اٹھائیاں نے ہاتھ اٹھائے نے تے اما جی ہوا بھی اند ہاتھ اٹھائے نے کی دعاواں کر دے نے. قالا ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ترجمہ سن لو. میرے آدم تے اما جی ہوا کی فرماندیاں نے اللہ کے عرضاں کردے نے اللہ کے گڑ گڑاندے نے تے دعاواں کی کر رہے نے. ربنا ظلمنا اے ساڈے اللہ ساڈے ربا اساں ظلم کر لیا. انفسنا اپنے آپ اتے ظلم کر لیا. اسی اپنے اتے ظلم کر بیٹھے ہاں. انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اے اللہ اگر تو سانو نہ بخشیا اللہ تو سانو نہ بخشیا تو یاد کر لیا دے. ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا رب کولوں بخشش بھی منگ دے نے تے نال میرے اللہ کے کہندے نے ترحمنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا اے اللہ تو اگر سانو نہ بخشیا تے ساڈے اوتے اپنی رحمت نہ کیتی تے کی ہو جائے گا. لنکونن من الخاسرین. میرے نبی آدم فرما دے نے تے نبی اما جی ہوا فرما دیا نے اللہ ساڈے اوتے اپنی رحمتاں کر دے مہربانیاں کر دے سانو معاف کر دے. آدم رحمت دا سوال کر رہے نے تے میرے نبی دی نو دی واری آئی. میرے نبی نو بھی کی آندے نے اللہ کے ہاتھ اٹھا لیندے نے تے آندے نے قال رب انی اعوذ بکا. اب قرآن اللہ انہاں سارے دے سینیاں نو قرآن دے نور نال منور فرما دے. اللہ انہاں دے دماغاں نو قرآن دی خوشبو نال معطر فرما دے. قرآن دے پروانے ہو میرے نبی نو ہاتھ اٹھائے نے تے کی دعا کر دے نے. قال رب انی اعوذ بکا ان اسألک ما لیس لی به علم وإلا تغفر لی وترحمنی اکن من الخاسرین. میرے نبی نو کی آندے نے اللہ
جس جڑا سوال میں تیرے کولوں کر بیٹھا ہاں، سوال کی کیتا اللہ میرا بیٹا میریاں اکھاں دے سامنے پانی وچ غوطے کھا رہا ہے، اے ڈبکیاں کھا رہا ہے، غوطے کھا رہا، غرق ہو رہا ہے۔ تے میرے نبی نو آخر باپ سن تے باپ دی پدری محبت نے جوش ماریا تے اللہ کے عرضاں کر دینے اللہ میرے بیٹے نو بچا لے، اللہ میرے بیٹے نو بچا لے۔ تے میرے اللہ نے چڑکاں دے دتیاں، میرے اللہ نے غصے دا اظہار فرما دیتا تے میرے نبی نو آدھے نے اللہ جیڑا میں سوال تیرے کولوں کیتا اے دے بارے مینوں کوئی علم نہیں سی، کوئی پتہ نہیں سی تے اللہ ہن گل اے وے وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي اللہ کولوں بخشش منگ دے نے تے رحمت منگ دے نے تے آندے نے اَکُم مِّنَ الْخَاسِرِينَ۔ اللہ اگر تو نہ بخشیا تے تو رحمتاں نہ کیتیاں تے میں بھی کاٹا پان والیاں وچوں ہو جاواں گا۔ آؤ قرآن دے اوپر والےو میں ایک ہور نبی دے نال ملاقاتاں کروا دیواں۔ میرے نبی موسیٰ علیہ السلام نے موسیٰ علیہ السلام کی آندے نے قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين۔ میرے نبی موسیٰ بھی اللہ کے عرضاں کر دینے تے کیا دینے اللہ اگر تو اللہ مینوں بھی بخش دے تے میرے بھائی ہارون نو بھی بخش دے۔ اللہ میں دعا کرنا وا جنے تیرے اگے تیرے بندے تیرے گھر وچ بیٹھے نے اللہ انہاں سارے نو میرے سمیت معاف فرما دے۔ اللہ جنیاں بھی میریاں ماما پہنا آئیاں نے اللہ میریاں بیٹیاں آئیاں نے سارے انو اپنی رحمت دے نال معاف فرما دے۔ تے نبی موسیٰ بھی اللہ کے عرضاں کر دینے اغفر لی رب اغفر لی رب اغفر دیکھو نا نبی معصومان الخطا ہوندے نے، نبیاں کولوں گناہ کوئی ہو سکدا نہیں ہو سکدا تے پھر بھی کنیاں عاجزیاں کر دے نے، کنیاں اللہ کے عاجزیاں کر رہے نے رب اغفر لی ولأخی۔ اور میں تے تسی گناہ دے چھپڑ وچ لت پت ہویا اور ساڈے گناہ ہی گناہ نے، گناہ دیا پنڈا ہی پنڈا نے تے نبی جنہ دے پلے گناہ ہے ہی کوئی نہیں کس قدر رب کولوں معافیاں منگ دے نے رب اغفر لی ولأخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین۔ دعا کر دینے اللہ مینوں بھی تے میرے ویر ہارون نو بھی اپنی رحمت وچ لے لے، اپنی رحمت وچ لے لے وانت ارحم الراحمین۔ اللہ تو ہی رحم کرنے والا، تو ہی رحمتاں کرنے والا۔ دیکھو نبی آدم دی باری آئی تے رحمت طلب کر رہے نے، نبی موسیٰ دیاں باریاں آئیاں تے رحمتاں پک رہے نے، نبی نوح دی باری آئی تے اللہ کو رحمت دا سوال کر رہے نے، میرے نبی زکریا دیاں باریاں آئیاں تے اللہ تو رحمت دا سوال کر رہے نے، نبی ابراہیم اللہ کو مغفرت دا بخشش دا تے رحمت دا سوال کر رہے نے، میرے
جتنے بھی نبی اس دنیا تے آئے اللہ کو رحمتاں دے سوال کر دینے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او نبی نے جنہوں میرے اللہ نے سر تو لے کے پیر تک سر تو لے کے پیراں تک والاں دے سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک اللہ نے سراپا رحمتی بنا دیتا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اور قرآن دے پروانے قرآن سن لیا دے میرے نبی امت لئی رحمت بن کے آئے نے میرے نبی سارے جہان والے نے رحمت نے تے اپنی امت لئی بھی رحمت بن کے آئے نے تے میرے نبی اے قرآن دی تلاوتاں کر دے نے تے قرآن دی تلاوتاں کرن تو بعد میرے نبی اپنے اللہ کے حاوے قرآن دی تلاوتاں کیتیاں جا رہی ہیں نبی ابراہیم علیہ السلام اوے کونا میرے اللہ دے محبوب پیغمبر لقد جاءکم قرآن لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے نبی لقد جاءکم اللہ فرما دینے اسا اپنے نبی نو کلیا تہاڈیاں جاناں وچوں تواڈے وچوں انسانوں تواڈے وچوں نبی بنا کے بھیجیا تے نبی کیسا نبی عزیز علیہ ما عنتم حریص علیکم میرے نبی او نے جیڑا اپنی امت نو مشکل وچ پین نو گوارا ہی نہیں کردا میرا نبی اپنی امت لئی مشکلاں نو گوارا نہیں کردے تے کی فرمایا حریص علیکم میرے نبی لالچی نے میرے نبی جنت وچ لے جان واسطے اپنی امت نو لالچ کردے نے اللہ میری امت دنیا وچ اللہ گناہگار ضرور ہے اللہ انہاں نو جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرما دے اے میرے نبی نو دنیا دا لالچ کوئی نہیں میرے پیغمبر نو مالاں دا لالچ کوئی نہیں زمیناں دا لالچ کوئی نہیں گڈیاں دا لالچ کوئی نہیں میرے نبی نو گھوڑیاں دا لالچ کوئی نہیں میرے نبی نو دنیا داری دا جگیراں دا کوئی لالچ نہیں ایک ہی لالچ ہے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے نبی مومناں تے رحمت نے میرے نبی مومناں نہیں رحمت نے اور دیکھو نا میرے ابراہیم علیہ السلام کی فرما دے نے قرآن سورہ ابراہیم آیت نمبر 36 جے اللہ دے محبوب نبی ابراہیم کی آتے نے رب انہن اضللنا کثیرا من الناس اللہ اے میرے امتی جیڑے نے انہاں نو کثیر اے گمراہ ہو گئے نے لوگاں وچوں بہت زیادہ گمراہ ہو گئے نے افمن تبعنی غور کریا جی توجہ فرمایا جائے فرمایا فمن تبعنی فإنہو منی اللہ جیڑے میرے آکے لگن گے او میرے نے جیڑے میرے آکے لگن گے او میرے نے فمن تبعنی فإنہو منی ومن عصانی فإنک غفور رحیم
اللہ جنہ میری نافرمانی کیتی تو بخشن والا تو مہربانیاں کرنے والا تے میرے نبی ابراہیم علیہ السلام دعا کرتے نے اللہ تیریاں مرضیاں نے تو انہاں نو بخشے اللہ تیریاں مرضیاں نے تو انہاں نو معاف کرے یا نہ کرے اللہ تیریاں مرضیاں نے تو انہاں نو جہنم وچ سٹی یا جنت داخل عطا فرما دے او ویکھو ایک اور مقام سن لو میرے نبی دیاں باریاں عیسیٰ دیاں باریاں آئیاں تے نبی عیسیٰ علیہ السلام سورہ مائدہ آیت نمبر 118 دے گھر جا کے قرآن دی تلاوت دا ترجمہ پڑھ لیا کریا جے فرماندے نے ان تعذبهم فإنهم عبادك اللہ اگر تو انہاں نو عذاب دے تے اے تیرے ہی بندے نے اپنے نبی عیسیٰ اپنی امت لئی اپنے پیروکاراں لئی کی آندے نے اللہ اگر تو انہاں نو عذاب دے تے تیریاں مرضیاں نے اے تیرے بندے نے تے کی آندے نے وا ان تغفر لهم اگر اللہ تو انہاں نو معاف کرے تے انت العزیز الحکیم فرمایا اللہ تو غالب ہے تو حکمت والا ہے اب دیکھو نا نبی ابراہیم نے نبی موسیٰ نے تے نبی عیسیٰ نے جتنے بھی نبی نے اپنی امت لئی اپنے پیروکاراں لئی دعاواں کردے نے انداز وکھرے نے تے میرے محبوب پیغمبر دیاں جدوں باریاں آئیاں صحیح مسلم دی روایت ہے میرے نبی انج ہاتھ اٹھا لیندے نے حدیث دے الفاظ سن لو فرفع يديه وقال اللهم أمتي وبكى پیغمبر آمنہ دلال پیکر حسن و جمال اور صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا باریاں آیام آندے نے فرماندے نے اللہم امتی اللہ میری امت اے شاد عمال کا میری امت وبکا میرے نبی تے رو رہے نے گڑ گڑا رہے نے آنسو بہا رہے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا رونا میرے پیغمبر دا گڑ گڑانا میرے پیغمبر دا آہوزاری کرنا میرے اللہ ویکھ رہے نے اللہ ویکھ رہے نے تے میرے اللہ فرماتے نے جبریل اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم میرے جبریل جلدی کر میرے محبوب پیغمبر دے کول جا کے میرے نبی نو پوچھ کی وجہ بنی ہے رون دی کیوں رون دے ہو کیوں آنسو بہان دے ہو کیوں اپنی امت لئی اینیاں آہوزاریاں کر دے ہو آج میں تسی ویکھو نا کنا کرونے ہم اور رحمت للعالمین پیغمبر اپنی امت لئی آنسو بہا رہے ہیں رو رہے ہیں امتی اللہم امتی وبکام اللہ دے نبی امتی امتی فرما رہے ہیں اللہ میری امت تے اللہ فرماتے نے میرے جبریل جا کے پوچھ گیا میرے نبی نو کی مسئلہ بنیا کہ امت لئی نہ رو رہے نے فَاسْأَلْهُ مَا يُبْكِيكَ
میرے محبوب پیغمبر تسی کیوں رو رہے ہو؟ حالا میرے اللہ نو معلوم ہے، میرے اللہ عالم الغیب نے تے عالم الغیب نے اللہ نو سارا ہی پتہ ہے، لیکن پھر بھی فرمایا جبریل جا پوچھ گیا، وجہ پوچھ گیا، گل کی ہے، وجہ کی ہے؟ تے میرے اللہ فرماتے نے جبریل وجہ پوچھ کے آ کے جبریل دسی اللہ دے ما اللہ تیرے نبی رو رہے نے، اللہ میری امت اللہ میری امت بڑی گناہگار ہے، اللہ میری امت بڑی سیاہکار ہے، اللہ میری امت بڑی خطا کار ہے۔ تے اللہ فرماندے نے انعام میرے اللہ جبریل نو پھر بھیج دے نے، میرے جبریل جا جا کے میرے نبی نو خوشخبریاں دے دے۔ خوشخبریاں کی نے؟ فرمایا انا سنردیکا فی امتکا ولا نسؤکا، فرمایا اسی تانوں اینا کو راضی کر دواں گا، اسی تانوں اینا کو راضی کر دواں گے، تانوں پھر دوبارہ تو سوال کرن دی لوڑ ہی نہیں پے گی۔ میرے اللہ فرماندے نے، اللہ فرماندے نے میرے نبی اسی تانوں اینا کو خوش کر دواں گے، اینا کو راضی کر دواں گے تہاڈی امت دے بارے۔ میرے اللہ فرماندے نے 70,000 او امتی ہون گے جنہاں نو اللہ کوئی سوال و جواب کرے گا ہی نہیں۔ 70,000 امتی وہ ہون گے جڑے بغیر حساب کتاب دے جنت میں چلے جان۔ ہائے ہائے اللہ سانو گناہگاراں نو بھی انہاں وچ شامل فرمائے۔ ہو کس قدر خوش قسمت ہون گے او انسان، او امتی کس قدر خوش قسمت ہون گے جنہاں نو کوئی پوچھ گچھ ہوئی گی نہیں، جنہاں نو اللہ پوچھے گا ہی نہیں او تسی زندگی کیویں گزار کے آئے ہو، کنیاں کو نیکیاں کما کے آئے جے، کنے کو گناہ کر کے آئے جے، اللہ انہاں کولوں پوچھے گا ہی نہیں۔ تے میرے نبی فرماندے نے اللہ ہلے تھوڑے نے تے اللہ فرماتے نے چلو 1000 دے نال اور 1,000 لگا لو۔ اللہ دے نبی فرماندے نے میرے نبی رحمت للعالمین فرماندے نے اللہ علیہ بھی تھوڑے نے، او ایک دے نال 70,000 فرمایا۔ اور تیری سونیا امت جیڑی اللہ فرماندے نے بس انا سنردیکا، اسی تانوں اینا کو راضی کر دواں گے، تانوں دوبارہ سوال کرن دی لوڑ ہی نہیں پے گی۔ آبے قرآن میرے نبی دیاں شاناں وما ارسلناک الا رحمتا للعالمین، میرے نبی تے او نبی نے جدوں میرے نبی موجود ہون تے اللہ عذاباں نو بھیجدا ہی نہیں۔ مکے دے کافر، مکے دے مشرک، مکے دے اے ظالم انسان انہاں میرے نبی دے یاراں نو کیڑیاں تکلیفاں نہیں سن دتیاں، کیڑا دکھ انہاں نے میرے نبی دے امت یاراں نو نہیں سن پہنچائے، کیڑیاں تکلیفاں سیداں وچ نہیں سن دتیاں۔ تے اے کہندے سن قرآن اللہ فرماندے نے انہاں ظالماں نے بیت اللہ دے غلاف نو پھڑیا، بیت اللہ دے غلاف نو پھڑیا تے کی آندے نے دعاواں کردے نے، ہے مشرک نے دعاواں کی کر رہے نے، ذرا غور کریا جے وَإِذْ قَالُوا اللہم إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقُّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا
حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. ہائے ہائے قرآن دے قرآن تڑپ جایا کرو. کی آندے نے کافر مشرک کی دعاواں کردے نے غلاف نام بیت اللہ دا غلاف پھڑیا تے کی آندے نے اللہم اللہم اللہ اگر تیرا بھیجا ہوا ہے نبی سچا تے تیرا دین سچا تے پھر انج کر اگر اسی جھوٹے ہاں تے پھر ساڈے اوتے آسماناں تو پتھراں دی بارش نازل فرما دے. دعاواں کر رہے نے غلاف کعبہ نو پھڑ کے تے میرے اللہ کی فرماتے نے میرے محبوب پیغمبر جدو تسی جنی دیر تک انہاں وچ موجود ہو اسی انہاں اُتے عذاب نہیں بھیجنا. انہاں دے نے رحمت للعالمین تے ایک کہنے والا کہندا رحمت للعالمین ہے بس کے ختم المرسلین. رحمت للعالمین ہے بس کے ختم المرسلین. آپ کا کیا وصف ہے کیا آپ کا اعزاز ہے کیا آپ کا وصف ہے کیا آپ کا اعزاز ہے. یہ بھی حضرت کی سچائی کی ہے عاجز دلیل. ہر بشر کے قول سے ہر انسان کے قول سے ہے قول آپ کا ممتاز. وما ارسلناک الا رحمت للعالمین. میرے محبوب پیغمبر وہ پیغمبر نے جنہاں دے بارے ایک کہنے والا تڑپ جاندا ہے کی آندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھرلانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا فقیروں کا ملجا فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا یتیموں کا والی غلاموں کا مولا خطا کار سے درگزر کرنے والا بد اندیش کے دل میں گھر کرنے والا مفاسد کا زیر و زبر کرنے والا کبائر کو شیر و شکر کرنے والا اتر کر حرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا. اور میرے قرآن دے اوپر وانے ہو میرے نبی دے اللہ ڈلے ہو مسجد رحمت دے اندر آ کے جمعہ ادا کرنے والے ہو میں سے خام کو جس نے کندن بنایا اور میں سے خام کو جس نے کندن بنایا کھلا اور کھوٹا الگ کر دکھایا. او عرب جس پہ کرنوں سے تھا جہل چھایا او عرب جس پہ کرنوں سے تھا جہل چھایا پلٹ دی بس ایک آن میں اس کی کایا
رہا ڈرنا بیڑے کو موج بلا کا، ادھر سے ادھر پھر گیا رخ ہوا کا، وما ارسلناک الا رحمتا للعالمین۔ دعا ہے اللہ کریم صاحب سب نو ایسے رحمت للعالمین پیغمبر دا لڑ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ ایسے رحمت پیغمبر دے پیچھے پیچھے چلن دی توفیق عطا فرما دے۔ اللہ سانو ایسے محبوب پیغمبر دا موتی تے فرما بردار بنا دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔